سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ ایس ویلے اسیں ڈاکٹر عابد صاحب دے کلینک تے ہاں تے اوہناں دے بھائی خالد صاحب تشریف لے آئے نیں تے اسیں اوہناں نوں ایس چیز دی مبارکباد وی دیندے ہاں کہ اوہناں نے نا نویں گڈی لتی اے۔ تے ساڈے نال ایس ٹائم غلام مجتبیٰ۔ غلام مجتبیٰ غازی۔ غلام مجتبیٰ غازی صاحب، مشہور نعت خواں۔ تے آؤ ذرا اسیں اوہناں کولوں حضور صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے گلہائے عقیدت دے جیہڑے اوہ پھل نچھاور کرن گے، اسیں سننے آں تے ساڈے نال رہیو۔ تے جی مجتبیٰ غازی صاحب۔ صل علی نبینا، صل علی محمد، صل علی شفیعنا، صل علی محمد۔ عرش پہ تازہ چھیڑ چھاڑ، فرش پہ طرفہ دھوم دھام۔ عرش پہ تازہ چھیڑ چھاڑ، فرش پہ طرفہ دھوم دھام۔ کان جدھر لگائیے، تیری ہی داستان ہے۔ صل علی نبینا، صل علی محمد۔ سوہنے دے در دے ذرے، سوہنے دے در دے ذرے بدر و ہلال بن گئے، قدماں نوں چم کے روڑے ہیرے تے لعل بن گئے۔ قدماں نوں چم کے روڑے ہیرے تے لعل بن گئے۔ کملی والے دے منگتے جگ دے سلطان بن گئے۔ قدماں نوں چمیا جنہاں نے سوہنے دے یار بن گئے۔ تے جنہاں تے پئیاں نظراں رب دے حبیب دیاں، مدنی کریم دیاں، جگ دے طبیب دیاں، مدنی کریم دیاں، جگ دے طبیب دیاں۔ حضرت اویس بن گئے، حضرت بلال بن گئے۔ قدماں نوں چمیا جنہاں نے سوہنے دے یار بن گئے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ یا علی۔ نعرۂ غوثیہ۔ یا غوث۔ حضرت صدیق بن گئے، عمر فاروق بن گئے۔ قدماں نوں چمیا جنہاں نے سوہنے دے یار بن گئے۔ تے مرسل غلام سارے ساڈے حضور دے نیں، جگ تے نظارے سارے سوہنے دے نور دے نیں۔ جگ تے نظارے سارے سوہنے دے نور دے نیں۔ بدو اصحابی سوہنیاں نظراں دے نال بن گئے۔ قدماں نوں چمیا جنہاں نے سوہنے دے یار بن گئے۔ تے لباں تے مہراں لگیاں، بولن دی جاچ بھل گئی۔ اوتھے زبان تائیں کھولن دی جاچ بھل گئی۔ اوتھے زبان تائیں کھولن دی جاچ بھل گئی۔ جا کے مدینے اتھرو میری نجات بن گئے، جا کے مدینے اتھرو میری نجات بن گئے۔ قدماں نوں چمیا جنہاں نے، سوہنے دے یار بن گئے۔ تے مدینے دی یاد آ کے سینہ جلائی جاوے، مدینے دی یاد آ کے سینہ جلائی جاوے۔ میرے کولوں لائی جاوے، ہن جھلی نہ میرے کولوں لمی جدائی جاوے۔ صائم جدائیاں اندر گھڑیاں دے سال بن گئے، صائم جدائیاں اندر گھڑیاں دے سال بن گئے۔ قدماں نوں چمیا جنہاں نے، سوہنے دے یار بن گئے۔ کملی والے دے منگتے، کملی والے دے منگتے، جگ دے سلطان بن گئے۔ قدماں نوں چمیا جنہاں نے، سوہنے دے یار بن گئے۔ قدماں نوں چم کے روڑے، ہیرے تے لال بن گئے۔ مجتبیٰ صاحب زندہ باد۔ مجتبیٰ صاحب نے جی اپنا گلہائے عقیدت دے پھل نچھاور کیتے نیں۔ جو تجھ سے گیا وہ مجھ سے گیا، جو تجھ سے ملا وہ مجھ سے ملا۔ سبحان اللہ۔ بلغ العلیٰ بکمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ جسے چاہا اپنا بنا لیا، جسے چاہا در پہ بلا لیا۔ یہ بڑے نصیب کی بات ہے۔ یہ بڑے کرم۔ وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں، جن کو آقا اپنے روضے پہ بلاتے ہیں۔ واہ واہ۔ تو جناب مجتبیٰ صاحب نے محفل نوں رنگ بھرتا وا تے سرکار دا ذکر ہووے تے جناب عالی سرور نہ آوے تے ایہہ تے ہو ہی نہیں سکدا۔ تے اسی ڈاکٹر عابد صاحب تے سارے دوست اپنا خالد صاحب نوں اس چیز دی مبارکباد وی دینے آں کہ اوہناں نے نویں گڈی لتی اے تے اللہ تعالیٰ اوہناں دے نصیب کرے۔ دوستو، نعت لکھنا بھی ہوں۔ جی۔ نعت لکھتا بھی ہوں میں جی۔ ماشاءاللہ، مجتبیٰ صاحب نعت لکھدے وی نیں، نعتیہ شاعر وی نیں تے معروف حضور پاک صلی اللہ علیہ وسلم دے ثنا خواں نیں۔ اللہ تعالیٰ اساں ساریاں تے رحمت کرے۔ آمین۔ تے دعا کراؤ جی اپنا مجتبیٰ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وآل صحابہ سیدنا مولانا محمد وبارک صلی وسلم علیہ۔ کرم کی بھیک ملے تو حیات بنتی ہے، حضور آپ نوازیں تو بات بنتی ہے۔ حضور آپ نوازیں تو بات بنتی ہے۔ رخ مصطفیٰ کا دن، رخ مصطفیٰ کا صدقہ یہ دن چمکتا ہے، انہی کی زلفوں کے سائے میں رات بنتی ہے۔ حضور آپ نوازیں تو بات بنتی ہے۔ اور ملے جو اذن، حضرت صاحب، ملے جو اذن ثنا کا تو لفظ ملتے ہیں، جو ہو حضور کی مرضی تو نعت بنتی ہے۔ بالکل۔ حضور آپ نوازیں تو بات بنتی ہے۔ یا اللہ تعالیٰ حضور دی نعت دے صدقے یا اللہ تعالیٰ سانوں، ساڈے تے برکتاں دا نزول عطا فرما اور پاکستان، عالم اسلام تے اپنیاں رحمتاں عطا فرما۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد و آلہ اجمعین برحمتک یا لو جی۔